السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک او؟ اچھا دوستو، مینوں اج تک آہ جیہڑے سوشل میڈیا تے موٹیویشن سپیکر آ نا، اج تک مینوں ایہناں دی سمجھ نئیں آئی بئی ایہہ اگر ایہناں نوں کوئی سکا بھرا 1000 روپیہ ہدھارا دے دوے تے ایہناں نے اوہدی تعریف ای کری جانی اے کہ سکے بھراواں باہواں ہوندیاں نیں تے ترقی دا راز جیہڑا اے اوہ سکے بھراواں نال اے۔ اگر بھرا مگر کھڑے ہون کنڈ پچھے تے بندہ کدی مردا نئیں۔ تے جدوں اوہی 1000 روپیہ بھرا واپس منگ لوے، اودوں اوہی موٹیویشن سپیکر 15-20 دناں بعد ایہہ بیان دین لگ جاندے نیں کہ بھراواں توں وڈا شریک ای کوئی نئیں۔ تے کہ تہانوں کسے شے دی ضرورت پے جائے تے ڈائریکٹ ای رب کول منگ لیو، بھراواں دے بوہے تے نہ جایو۔ صاف جواب ہو جانا۔ جدوں تسی چیز منگن گئے، اوہناں نے کہنا ساڈے کول روپیہ وی کوئی نئیں۔ تے جدوں تسی اپنی موٹر سائیکل ویچنی اے تے اوہناں نے کہنا بئی ساڈے کول پیسے چک تے آ لے، سانوں دے موٹر سائیکل۔ اچھا، مینوں ایہہ سمجھ نئیں آؤندی بئی ایہہ کیہڑا درس دیندے نیں؟ ایہہ جوڑن دا درس دیندے آ تے توڑن دا دیندے نیں؟ بئی اک پاسے تعریفاں کری جان گے، 15-20 دناں بعد فیر اوہ الٹ بیان آیا ہوئے گا۔ یار، کوئی اک ترتیب رکھو، جوڑن والی گل کریا کرو، توڑن والی نہ کریا کرو۔ دل نوں گل اوہ کریا کرو جیہڑی دل نوں چنگی لگے۔